میرے آقا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام فرمایا ادبوا اولادکم علی ثلاث خصال، میرے آقا فرمایا اپنی اولاداں نوں ترے چیزاں سکھاؤ۔ آؤ میرے آقا دے فرمان تو پوچھ دیاں اور ترے چیزاں کیڑیاں نے جنہاں دے میرے آقا جنہاں دے بارے میرے آقا حکم فرمایا۔ میرے آقا فرمایا حب نبیکم، اپنے نبی دی محبت اپنی اولاداں نوں سکھاؤ۔ یاد رکھو جڑا اپنی اولاد نوں اپنے نبی دی محبت سکھاوے گا، اپنے نبی دا طریقہ سکھاوے گا، اس دیاں اولاداں کدی حرام دے قریب نہ ہوئے سن، کدی جوئے دے قریب نہ ہوئے سن۔ جس سینے وچ عشق مصطفیٰ آ جاوے، ادب مصطفیٰ آ جاوے، او بندہ کدی سیدھے رستے تو دائیں بائیں نہیں آؤگا۔ آؤ پوچھ دیا صحابہ نے اپنے نبی نال کج محبت کیتی ہے۔ اور میں اپنی گل ابو بکر صدیق تو شروع کر داواں۔ حضرت ابو بکر صدیق کون؟ ابو بکر صدیق یارو او ابو بکر صدیق جس کے بارے میرے آقا فرمایا، میرے آقا فرمایا میری ساری امت دا ایمان ایک پرڑے وچ رکھ چھوڑو، ابو بکر دا ایمان ایک پرڑے وچ رکھ چھوڑو۔ ابو بکر دا ایمان وزنی ہے۔ او ابو بکر میرے آقا دے نال کنج محبت کر دینے، میرے آقا امام الانبیاء علیہ السلام تے جدو جان دی باری آندی ہے ابو بکر اپنے نبی تے جان قربان کر چھوڑیے۔ جدو مال دی باری آندی ہے ابو بکر نے مال حضور دے نا تے قربان کر چھوڑا۔ جدو اولاد دی باری آندی ہے ابو بکر نے اولاد حضور تے قربان کر چھوڑی، حضور تے قربان کر۔ بڑی مشہور گل اور بڑی پیاری گل، میرے نبی نے فرمایا اللہ دی راہ وچ خرچ کرو۔ ابو بکر دی گل آئی ہے نا، سنی جاؤ۔ شیخین ابو بکر اور عمر شیخین صدا ویندے، میرے آقا فرمایا کہ اللہ دی راہ وچ خرچ کرو۔ ابو بکر صدیق نے اور عمر فاروق اعظم نے پھر اللہ دی راہ وچ کنج خرچ کیا۔ ابو بکر بھی گھر گئے، عمر بھی گھر گئے۔ حضرت فاروق اعظم نے اپنے گھر دا آدھا مال اٹھا کے حضور دی بارگاہ وچ پیش کر چھوڑا۔ حضور فرمایا اے عمر گھر والا واسطے کیا بچا کے آئی؟ حضور عرض کی تھی، اب عمر فاروق نے عرض کی تھی حضور آدھا مال آپ دی بارگاہ وچ پیش کر چھوڑے اور آدھا مال گھر والا واسطے رکھ دے۔ آؤ پھر باری آ گئی ابو بکر دی۔ واہ ابو بکر، ابو بکر دی جدوں باری آئی ابو بکر گھر آمدے نے اور آ کے سارا مال اکٹھا کر دینے، سارا مال اکٹھا کر کے پھر دیواراں کے ہاتھ پھیر دینے، کوئی سوئی باقی نہ بچ جائے۔ ابو بکر نے سارا مال اکٹھا کیتا اور گٹھڑی بن کے جیڑا لباس پائے ہوئے وہ بھی اتار کے گوریے دا لباس پا چھوڑا، وہ لباس بھی اور سارا سامان حضور دی بارگاہ وچ پیش کر چھوڑا۔ اور میرے آقا فرمایا اے ابو بکر گھر والا واسطے کیا بچا کے آئے ہیں؟ اللہ دی اور اللہ دی رسول دی بارگاہ وچ کیا لے کے آئے ہیں؟ کہ حضرت ابو بکر صدیق بولے یا رسول اللہ گھر والا واسطے اللہ اور اللہ دا رسول بچا، اللہ اور اللہ دا رسول بچا کے آیا، باقی سب کچھ یا رسول اللہ آپ سے قربان ہے۔ جدوں گوریے دا لباس پا کے نا، گوریے دا اپنا لباس بھی اللہ دی راہ وچ قربان کر چھوڑا۔ اساں بھی کہا اللہ دی راہ وچ مٹ دے ہونے آ ونجو تے پریشان بیٹھے ہونے آ کہ مولوی صاحب کے لیے جان چھڑے سونا سبیاں۔ ہاں آؤ صحابہ دی زندگی آپ پڑھ کے دیکھو، صحابہ دا عشق پڑھ کے دیکھو۔ او ابو بکر جدوں گوریے دا لباس پا کے آپ دی بارگاہ وچ آیا، مال پیش کیتا تے جبریل بھی آ گئے۔ ہاں جبریل فرشتاں دا سردار بوریے دا لباس پا کے جڑا لباس ابو بکر پایا ہوئے اس دے نال دا لباس پا کے جبریل بھی آ گئے۔ حضور فرمایا اے جبریل اج کیڑے لباس وچ آؤ؟ تے آؤ جبریل دی گل سنو۔ جبریل کی عرض کیتی؟ حضرت جبریل عرض کیتی یا رسول اللہ اللہ تعالی میرے کو بھیجے اور رب فرماتا ہے جا میرے یار دی بارگاہ وچ اور جا کے رب دا پیغام دے اور ابو بکر نو رب دا سلام بھی دے اور جا کے ابو بکر تو پوچھ کہ اس حال وچ رب دے تے راضی ہے یا نہیں۔
یار خود ان اللہ علی کل شیء قدیر ہو کے اور رب پوچھے جنہاں دے بارے رب فرمائے رضی اللہ تعالی عنہ رضی اللہ عنہ و رضوا عنہ انہاں تے رب راضی ہے رب تے راضی تو جبریل جدوں آ کے پوچھ دین یا رسول اللہ اللہ فرماندا ہے ابو بکر تو پوچھ کہ اس حال وچ اپنے رب تے راضی ہے یا نہیں جدوں میرے نبی فرمایا ہے ابو بکر رب فرماندا ہے اس حال وچ رب تے راضی ہے پہلا بچت ابو بکر نو آیا جیڑا اج اللہ والا نو بچت آندا ہے نا ابو بکر بچت دی چاہے اور عرض کیتی رول لا کے عرض کیتی یا رسول اللہ ہاں میں اپنے رب تے راضی ہاں ہاں میں اپنے رب تے راضی ہاں ہاں میں اپنے رب تے راضی ہاں جدوں یہ گل عرض کیتی نا تے پھر علامہ اقبال نے اس حدیث نو پڑھا تے علامہ اقبال دی روح بھی وجد وچ آ گئی علامہ اقبال لکھتے ہیں خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا